حضور اٹھ کے باہر چلے گئے تو سیدہ زہرا ماں دے سینے تے لیٹ کے رون لگ پئی تے کانے چ فرما لگی فاطمہ تیرے بابا نال میں بڑیاں وفاواں کیتیاں نے تے یہ میرے بعد ابو نو تنگ نہ کری تے نالے رو کے فرما لگی فاطمہ میں نہ وعدہ کر ابو دا ساتھ دیویں گی نا تے وہ بھی اسے ماں دی بیٹی سے کہہ لگی اماں جی وفاواں تسی بھی کر چلی ہو پر بابے نال وفاواں میں بھی انج دیاں کر جاواں گی پتر انج دے پال کے دے جاواں گی کہ جڑے سر نیزے دیاں نوکاں تے چڑھا لین گے نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دے میں بھی ابو نال انج وفاواں کر کے جاواں گی میں بھی اولاد انج دی پال کے دے جاواں گی سارا کچھ لٹا لین گے نبی دے دین نال غداری نہیں ہون دے بن گے نوجوانوں اس ویلے اما خدیجہ کان وچ فرما لگی فاطمہ میرا دل کر دے او جڑی تیرے ابو دے کندھے تے کالی کملی ہے نا کدے جاندیا مینوں ادا کفن مل جائے نا سیدہ زہرا پاک اٹھ کے ابو دی گودے چاہ گئی متھا چوم کے تے رو کے کہنے لگی بابا میں کدے کچھ مگیا تے نہیں میرے نبی سینے لا کے فرمایا فاطمہ کدے مانگ کے ویکھتے صحیح تو رو کے کہنے لگیا میری امی ٹور چلی ہو میری امی دا دل کردہ جاندے توڑی کملی دا کفن مل جائے نا میرے آقا نے جلدی جلدی اس طرح کر کے اپنی کملی مبارک دین لے ہاتھ لگایا کملی نو تے اچانک جبریل آگے آکے عرض کیتی یا رسول اللہ توڑا رب فرماندہ ہے خدیجہ نے ساری زندگی اپنی دولتہ میرے دین تے وڑ چھڑی اللہ فرماندہ سونے اپنی کملی کھول رکھو اسی آج فاطمہ دی امی واسطے اپنے فضل دیاں چادرہ بھیجا آج خدیجہ واسطے خدا دے فضل دیاں چادرہ ان گیا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رمضان المبارک دی مقدس ایام اللہ کریم نے ساڑھے سالاتے سایہ فکر کی تن اس مالک کائنات دبی شمار اور صدہا شکر کہ رب تعالیٰ نے سانو سارے نو ایک مرتبہ پھر زندگی چ رمضان شریف دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں
حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ معرفت دیاں ادیاں منزلہ ساریاں عبادات نال طے ہو دیاں نے اور معرفت دیاں ادیاں منزلہ صرف روزے نال طے ہو جاندیاں نے. تو روزہ سانو معرفت دیاں منزلہ نو طے کران واسطے اور سانو متقی اور پرہیزگار بنان واسطے آ جائے. خوشبخت لوگ نے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جنہ دی زندگی دے اندر رمضان شریف دا مہینہ آوے اور روزے رکھ کے اپنے رب نو راضی کر لیں. اور حضور نے فرمایا کہ بدبخت ہو انسان کے جدی زندگی چ رمضان شریف دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے. مولا علی اور مرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماندے کہ اگر امت مصطفیہ نو پتہ لگ جائے کہ روزے کی نے تو یہ دعا کرن کے سارا سال رمضان شریف رہے. اتنی رحمتاں اللہ کریم نازل فرما دے. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا خالص اللہ واسطے روزہ رکھے وہ قیامت نو دوزخ تو اتنا دور کر دیتا جائے گا کہ جتنا ایک کوے دا بچہ پیدا ہوئے اور پیدا ہوتے ہی اڑنا شروع کر دے اور ساری زندگی اڑدا رہے. آخری وقت آوے تے تھک کے زمین تے گر کے مر جائے. فرمایا جتنا سفر و کوا ساری زندگی طے کرے گا اڑ دیا اتنی دور قیامت نو روزہ دار دوزخ تو ہوئے گا. علماء فرما دنے کہ نبی کریم علیہ السلام نے انہیں پرندیاں دے وچوں صرف کوے دی مثال ہی کیوں دیتی. علماء نے فرمایا کہ کوے دی عمر سارے پرندیاں تو زیادہ لمبی ہوندی ہے. بعض اہل علم نے فرمایا اور سائنسدان کے اندر کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے. کوا اپنی طبعی موت کدے کدے مردے یہ تقریباً ہمیشہ کسی حادثے نہ لی مردے کیونکہ دی عمر بڑی لمبی ہوندی. تو نبی کریم علیہ السلام نے مثال دے کے فرمایا کہ جنہ کوے دا بچہ پیدا ہوندے ہی اڑے اور ساری زندگی اڑے گناہگار اتنی دور رمضان شریف دے روزے رکھن والا قیامت نو دوزخ تو اتنی دور ہوئے گا. تو گرامی قدر حضرات اسی سارے بڑے خوش بختاں کہ اللہ کریم نے سانو رمضان المبارک اور پھر رمضان شریف دے اندر روزے اور روزے دی حالت پھر اپنے گھر وچ بیٹھنا نصیب فرمایا. خطبہ جمعۃ المبارک دے متعلق آج میرا عنوان میرا دل کردا سی کہ میں حضرت اماں خدیجۃ الکبریٰ دی بارگاہ تہاڈی اور اپنی ارمغان نیاز پیش کراں. پچھلے رمضان المبارک یعنی پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے بیٹی دا ذکر سنیا حضور سیدہ زہرا پاک دا 3 رمضان شریف حضور شہزادی کونین حضرت سیدہ زہرا پاک دا وصال پاک اور 10 رمضان المبارک حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا دینے. تو آج دے خطبہ جمعۃ المبارک میں چند گزارشات اور چند ارمغان نیاز اونا دی بارگاہ اپنے اور تواڈے والو پیش کر دیا. ملک عرب دے اندر جد لوگ اپنی بیٹیاں زندہ دفن کر دے سن اور بیٹی دی کوئی قدر نہیں سی. اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن حضرت خویلد اس دور دے اندر جب لوگ بیٹی نو جائیداد دینا تو بڑی دور دی بات بیٹی نو قبول ہی نہیں سن کر دے. اس دور دے اندر حضرت خویلد نے اپنی ساری دولت دا وارث اپنی بیٹی نو بنایا. یعنی لوگ بیٹیاں دفن کر رہے سن پر اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد نے اپنی ساری دولت بیٹیاں دی بجائے اپنی بیٹی نو عطا کی تھی. اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن انہوں نے عرب دے اندر ایک بڑی خاص اہمیت حاصل سی کہ جدو بادشاہ نے اللہ دے گھر کعبہ دے اتے حملہ کرن دی کوشش کی تھی اس ویلے بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد گرامی نے اس بادشاہ تبہ حمیری نو روکیا کہ آکھیا کہ کعبے تے حملہ نہ کری. حرب الفجار نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے ایک عرب دے اندر جنگ ہوئی قبیلیاں دے اندر بڑی مشہور سیرت دے اندر کتاباں دے اندر اس جنگ دا تذکرہ ہے. اس جنگ نو ختم کران وچ بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد دا بڑا کردار سی. اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا خاندانی رئیسہ سن.
عرب دے لوگ انہوں ملیکۃ العرب کہندے سن، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی سی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے، اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے، تے انہاں کلیاں دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی۔ رسول کریم علیہ السلام دی آمد طیبہ مکہ دے اندر ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جوانی 25 سال دی ہو گئی، ادھر رسول کریم علیہ السلام 25 سال دی ہوئی تے اما خدیجہ دی عمر مبارک 40 سال ہو گئی۔ 25 سال دی جوانی چما خدیجہ فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی، 2 شوہر دنیا تو انتقال کر گئے، پہلے شادی کی تھی، بچے پیدا ہوئے، شوہر وصال کر گئے، پھر شادی ہوئی، بچے پیدا ہوئے، شوہر انتقال کر گئے۔ فرما دیا نے میرا خیال اسی کہ ہن میں شادی نہیں کرانگی، اللہ نے دولت بھی دیتی ہے، اولاد بھی دیتی ہے، اولاد پالا گی اور دولت یعنی اپنا مال تجارت نو مزید اضافہ کرانگی، تجارت دا کاروبار کرانگی۔ آپ نے کچھ لوگوں نے اپنے کاروبار واسطے رکھے ہیں، انہاں چو 2 لوگ بڑے مشہور نے، ایک دا نام میسرہ اور ایک دا نام حزیمہ۔ یہ 2 لوگ آپ نے اپنے کاروبار واسطے رکھے کہ سارا کاروبار انہاں دے سپرد کیتا ہے، وہ اپنی عقل، اپنی فہم، اپنے شعور دے مطابق کاروبار چلا رہے۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ کدے کدے دل اداس ہونا تے مکے دے بار ایک نوجوان ہے جدہ نام ہے ورقہ بن نوفل۔ یہ ورقہ بن نوفل اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے، جدو لوگ بت پرستی بھی کر دے سن، ورقہ بن نوفل ادو بھی اللہ نو سجدہ کردہ سی۔ دور جاہلیہ دے اندر بھی انہیں کدے بت نو سجدہ نہیں کیتا، انہیں دیکھیا کہ میری ساری قوم بت پرست ہو گئی، انہیں مکہ چھوڑیا، مکہ دے بارے ککھاں دی کلی پائی، اتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ آسمانی کتاباں دا عالم سی، کدے تورات پڑھ دے، کدے زبور پڑھ دے، کدے انجیل دی تلاوت کر دے۔ اما خدیجہ الکبریٰ کدے کدے ادھو کول جاندیا نے، وہ اٹھ کے کھلو جاندہ ہے کہ ملیکۃ العرب آئیے، میری باجی خدیجہ آئیے۔ آپ نے قریب بیٹھ کے فرمانا میں نے اللہ دا کو کلام سنا، میرے دل نو سکون ملے۔ انہیں کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ نو سکون ملنا۔ کتابہ دس دیا نے کہ ایک دن ورقہ بن نوفل تے اما خدیجہ کٹھے بیٹھے، مکہ دے حالات گفتگو ہو رہی۔ ورقہ بن نوفل کہنے لگا اے ملیکۃ العرب، اے میری باجی خدیجہ، اج میں تینوں ایک عجیب گل سناواں۔ فرمان لگیاں سناؤ۔ ورقہ بن نوفل کہنے لگا کہ جڑیاں میرے کل آسمانی کتاباں اور صحائف نے نا، انہاں کتاباں دے اندر لکھیا ہے کہ او جڑا سامنے 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، صفا اور مروہ دے درمیان، انہاں کتاباں چ لکھیا ہے کہ اس شہر چ ایک اللہ دا نبی آوے گا۔ اما خدیجہ فرما دی میں نے خیال آیا کہ مکہ دے اندر تے سارے لوگ چور، اچکے، ڈاکو، جھوٹ بولن والے، سود دا کاروبار کرن والے، خیانت کرن والے، شرابہ پین والے، اس گندے ماحول دے اندر کو اللہ دا نبی آوے گا۔ ورقہ بن نوفل کہنے لگا باجی بے شک ماحول ایسا ہے، مگر کتاباں دے اندر لکھے کہ اتھے کا نبی آوے گا۔ ہن آئیے سنیے قرآن کے واقعی انہاں کتابہ چ لکھیا سی کہ نبی آوے گا۔ پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے پڑھے۔ اب اللہ ہاتھ چوکے میں نے سبحان اللہ کہہ کے وہ کھائے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے، اس سے رمضان شریف ہے جو عمرہ کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے رسول کریم دی انہوں زیارت نصیب ہو جاوے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا ایوہی نبی آیا ہے جیدہ تذکرہ اس تو قبل تسا تورات وچ بھی پڑھیا، انجیل وچ بھی پڑھیا۔ فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔
نے فرمایا یہودیاں تے عیسائیاں نو خبر ہے اللہ دا ایک نبی آنا والا ہے اما خدیجہ فرما دیا میں سنیا ایک نبی آنا والا ہے فرما دیا نے ادھی رات تک میری اکھ نہ لگی ساری رات سوچ دی رہی نبی کیڑا ہے کدے ابو جہل والو سوچ دیاں نے کدے ابو لہب والو سوچ دیاں نے کدے عتبہ و تیبہ والو سوچ دیاں نے فرما دیا نے مینوں خیال آیا کہ چور ڈاکو چکے تے جھوٹے نے نہ نبی کون ہو سکتا ہے فرما دیا ادھی رات ڈلی میری اکھ لگے گئی اما خدیجہ فرما دیا خواب جب کھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا اما خدیجہ فرما دیا نے سورج جو چمکیا فرما دیا لوما مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں اما خدیجہ فرما دیا نے میری اکھ کھل گئی صبح صبح اٹھیاں ورقہ بن نوفل کھلے آ گئی ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا فرمان لگیاں بے ورقہ میں خواب ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا لوما مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں انہیں کہ پرانا جا صندوق کھولے آؤ او دے جو پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برکے بے خدائے کدے اما خدیجہ دا چہرہ بے خدائے فرما دیا نے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہندا رہا مکے چے کلا دا نبی آوے گا فرمان لگیاں میں نو یاد ہے کہنے لگا خدیجہ تیرے خواب دی تعبیر ہے بے ایک دن بیڑا تیرا ہوے گا وچوں نبی آوے گا تیرے گھر چوں نبوت دیاں شواواں اٹھن گیاں لوواں مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان گیاں اور نبوت تیرے بیڑے چو نکلے گی ساری کائنات چو روشنی تیرے بیڑے چو جاوے گی اما خدیجہ فرما دیا وہ برکہ میں تے سورج ویکھے ہے تو کہنا نبی آوے گا کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے ان پڑھئے قرآن کے او نبوت دا سورج ہے تو اسی بول دے نہیں سبحان اللہ میں نے پتہ روزہ ہے نہیں بولیا جاندہ پر میرے والے بھی ویکھو بھائی نال دے بیلی دا ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا آج فرشتے جھک جو کے ویکھن کے باقی مومنہ دی ماں دا ذکر پہ ہوں دا ہے اپنی ماں دے ذکر تے سبحان اللہ کہندے ہو ویکھو میں سارے مومنہ دی ماں دا ذکر چھیڑی بیٹھا میں سیدان دی نانی جان دا ذکر چھیڑی بیٹھا میں ہر مومن دی ماں دا ذکر چھیڑی بیٹھا اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا کملی والے آؤ تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجے آؤ اللہ نے قرآن مجید دے اندر کملی والے نو سورج فرمایا جڑے پہلے آسمان دے سورج دیواری آئی اللہ نے قرآن جو دا بھی ذکر فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا قرآن اللہ نے او سورج دا بھی ذکر فرمایا تے او جڑا مدینے دا سورج نا اللہ او دا بھی ذکر فرمایا جدو آئی نا آسمان دے سورج دیواری تے اللہ نے قرآن چونو سراج آکھیا سراج تے جدو چاند دیواری آئی تے اللہ نے چاند فرمایا قمر منیرا پر جدو کملی والے دیواری آئی تے اللہ نے قمر منیرا نہیں آکھیا سراج منیرا حالانکہ قرآن اللہ نے سراج وہاجا اس سورج نو آکھیا چاند نو قمر منیرا آکھیا پر جدو کملی والے دیواری آئی نا تے رب نے سراج وہاجا بھی نہیں آکھیا قمر منیرہ بھی نہیں آکھیا نام سورج والا لے لیا تے صرف چاند والی لے لیا
ادھر سراجم بہاجا تے قمر منیرا، پر یار دی واری سراج ادھروں لے لیا تے منیر ادھروں لے لیا، فرمایا سراجم منیرا۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دی روشنی گرم ہوندی ہے، چاند دی روشنی ٹھنڈی ہوندی ہے میرا نبی سورج چاند نہیں، کیونکہ چاند سورج دی محتاج روشنی واسطے۔ فرمایا ہے سورج پر ایڈی ٹھنڈی لو والا ہے کہ دا نام ہی لے لیے تے تن بھی ٹھنڈا تے من بھی ٹھنڈا ہے، سورج پر ہے ٹھنڈی روشنی والا۔ اے دن سورج ہے نا، تے جے سانو اس ویلے رات ہووے تے چند دی لوڑ پہ جائے تے اتنے ہزاراں لوگ بیٹھے ہو، آواز ماریے چند نو کہ ذرا آ سانو تیری لوڑ ہے، تے اس ویلے آوے گا نہیں نا؟ کیوں؟ کیونکہ دن نو سورج چمک دے، چند رات نو ہی آندا ہے۔ جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے نام سورج والا لے لیا، صفت چند والی لے لئی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا سورج دنے آندا ہے، چند رات نو آندا ہے، میرا یار او سورج ہے، دنے بلاؤ آ جاندا ہے، راتی بلاؤ آ جاندا ہے۔ او سورج ہے، اے سورج ہے نا، اس زمین دے اتے اتے چانن پیا کر دے، زمین دے نیچے نے چانن نہیں کرنا، یہ اتے اتے چانن کر دے۔ پر کملی والا او سورج ہے کہ غلام زمین دے تھلے قبر چٹور جائے اتنے بھی چانن کرنا آ جاتا ہے۔ اے دی وانڈ کراں کہ او سورج تے اے سورج جو فرق کی گئے وقت درکارے۔ ان صحابہ فرما دینے کہ ان شمس تجری فی وجہ ہی، صحابہ فرما دینے جدو اسی حضور نو ویکھ دے سانا تے انج لگدا سی سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ کہ ان شمس تجری فی وجہ ہی، انج لگدا جی میں سورج حضور دی پیشانی چ چمکدا ہے، ایسا نورانی چہرہ میرے نبی دا سورج محمد دے متھے چ چمکدا ہے۔ میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں، بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ عربِ گری رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے کہ پتھر دل والا تکے کہ اکھیں پانی آوے۔ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے، یہ پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ ایڈا سونا رب نے ماہی بنا کے بھیجیا۔ ورقہ بن نوفل کہنے لگا خدیجہ او نبوت دا سورج تیرے ویڑے آوے گا۔ نوجوانوں قرب جوار تو تشریف لکے آنے والے ہو۔ اما خدیجہ فرما دیا جدو میں گھر آئی نا تو سوچی پہ گئی سورج کیڑا ہے، وہ کون ہے جڑا ایڈا نورانی ہے، مکے دے اندر ایسا کون ہے؟ فرما دیا نے سوچ دی رہی مگر کو سمجھ نہ آوے۔ ادھر اما خدیجہ الکبریٰ دے بھائی حضرت عوام بن خویلد نال اما خدیجہ الکبریٰ دے بھائی نال میرے نبی دی پھپھو دی شادی ہو گئی۔ پھپھو کون ہے؟ حضرت صفیہ۔ اے او پھپھو ہے میرے نبی دی لاڈلی پھپھو۔ جدو نبی پاک ماں دی گودی چاہے نا تے جڑی کمرے چ پہلی عورت آئی نا او حضور دی پھپھو حضرت صفیہ سی۔ فرما دیا میں جب دنیا تے نبی پاک آئے تے میں پہلی باری گودی چ اٹھایا نا تے فرما دیا اس ویلے میں ویکھیا کہ اس کمرے چ دیوا پیا بلدا سی تے دیوے دی لو نظر ہی نہ آوے، جتر ویکھدی سا چانن محمد دے نظر آوندا سی۔ اے او پھپھو جی نے بچپن تو میرے نبی نو پالیا۔ پھپھیاں نو بتیجے بڑے پیارے ہوندے نے تے بتیجا محمد ہوئے، حسن دی نگری دا تاجدار ہوئے تے کنے کو لاڈا نال پھپھو نے پالیا ہوئے گا۔ ہن اس پھپھو دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال۔ اس بابی تے نند نے جدو کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالوں سے دی کردہ، من احب شیئن اکثر ذکرہو، جنہوں جدنال پیار ہوئے گلاں بھی او دیئے کردہ ہے۔ اے بیکھو نا دل ہے نا پیار ہے نا، میرا دل کردہ میں حضور دیاں کری جاؤں، توڑا دل کردہ حضور دیاں سنی جاؤں، ساڑا دل کردہ کوئی کرے اسی سنیے اسی کریے کوئی سنے، گلاں حضور دیاں ہو دیاں رہن۔ صحابہ دی سنت ہے۔ ہن پھپھو نو پیار بڑا سی، دل کرے میں ہر ویلے محمد دیاں گلاں کر دی رہاں۔ جدو نند تے بابی نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے، نام ہے دا محمد تے کوئی ہو سونا ہے
کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو یا اللہ اج دید ہوئے پھر ویکھ کے آکھے کوئی ہو اچھا بولے جے کوئی ہو کوئی ہو اے نہ کہ اسی صاحب ہو رہے خطابت دے دوچ کرے نہیں منو قسم ممبر والے رسول دی جدی نگاہ چہرہ مصطفیٰ تے پہندی سی نا او دے لبا چو پہلا جملہ اے نکلدا سی مارا ایتو شیئن احسن من رسول اللہ کوئی ہو سونا ہے کوئی ہو جیڑا ویکھدا دے لبا چو نکلدا ہے لم ارا قبلہو ولا بعدہو مثلہو کوئی ہو سونا ہے جیڑا ویکھدا کہندا کہ ان شمس تجری فی وجہ ہی کوئی ہو سونا ہے جیڑا ویکھدا کہندا ان وجہہو مبارکن کوئی ہو جیڑا ویکھدا کہندا ان وجہہو ورقۃ مصحف کوئی ہو جیڑا ویکھدا کہندا ان وجہہو لیس بوجہ الکذاب کوئی ہو کوئی ہو یہ دیتے قرآن نہ پڑھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى والذي يصفركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين کوئی ہو اے ہزاران دا اجتماع نگاہ دوڑا کہ ایک دوجے وال ویکھ لو ایک دی شکل دوجے نال نہیں میں مل دی دوسرے دی شکل تیسرے نال نہیں پہ مل دی تیسرے دی چوتھے تے چوتھے دی پنجویں نال نہیں مل دی حالا نک سارے دا ایک ہی جگہ لگائے اکھیاں سارے دیاں اوتھے ہی لگیاں نے پیشانی سارے دی اوتھے ہی ہے تھوڑی سارے دی اوتھے ہی ہے رخسار سارے دی اوتھے ہی نے جگہ بھی یہ نہیں کوئی ہے عذاب بھی یہی نے جگہ بھی نہیں بدلدا عذاب بھی نہیں بدلدا اینی جگہ جی تصویریں بنائی جاندہ ہے ارباں بنا دیتیاں ارباں موجود نے کھرباں جے آنے نے ایسا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور ہے اینی جگہ جی تصویریں بنائی جاندہ ہے پر ایک نو دوجے ورگا نہیں بناندا دوجے نو تیجے ورگا نہیں بناندا وہ سچی دسے ہو جڑا لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں یار تے ایسا بنا دیتا کہ ویکھن والے کہندے نے کوئی ہو سونا ہے تے سنن والے بھی کہندے نے کوئی ہو ایسا بنا کے بیچ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا زمانہ دے جڑے بہتے حسین سننا او حسن محمد وے کہ محمد دا ساری زندگی پانی بھر دے رہے غلامیاں کر دے رہے میری ملت نوجوانوں اما خدیجہ الکبریٰ نو خیال آیا کہ اے صفیہ کہندی ہے میرا بتیجہ سونا بھی بڑا تے ہے بھی صادق تے امین ہے مکہ دے لوگوں نو صادق کہندے نے امین کہندے نے تے ہووے نا تے کاروبار محمد نو نہ دے دیواں جدو صادق جو ہے امین بھی ہے تے اس دور چ امانت دار تے ملتا نہیں ایسا امین ہے تیرا میرا نبی کہ رب دے پورے مکے چ ایک امین وسد ہے اس امین رب نو اتنا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرمایا مینوں اس امین شہر دی قسم ہے یا اللہ ادھر نہ تے مکہ ہے
فرمایا مینوں ایک امین نال پیار ہے، امین اس شہر چ وسدا، میں پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے۔ فرمایا وہاذ البلد الامین، مینوں اس امین شہر دی قسم ہے، کیوں؟ اتھے رب دا ایک امین وسدا ہے، اور رب دا ایک امین وسدا ہے۔ اما خدیجۃ الکبریٰ نے حضرت صفیہ نو آکھیا محمد نو بلاؤ نا، میرا کاروبار سنبھالے۔ پھپھو نے نبی نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل آیا جی، توجہ ہے سارے دی؟ ہن میرے نبی اما خدیجۃ الکبریٰ دے محل ول ٹر پے، مکے دی گلی چارے۔ اما خدیجۃ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ۔ آپ نے نفیسہ نو بلا لیا، ایک باریک جہا پردہ اپنے دروازے دے سامنے لٹکا لیا، اس دروازے چو حضور نے گزر کے آنا سی۔ ادھر پردے دے پیچھے خدیجہ، صفیہ تے نفیسہ بیٹھ گئی، سامنے دروازہ۔ حضور آئے تے انج محل دا دروازہ کھلیا نا، تے کملی والے جدو داخل ہوئے تے اما خدیجہ دی پہلی نگاہ حضور دے رخ انور تے گئی تے فرما دیا ویکھ دے دل آؤ گیا۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، دل آؤ گیا۔ فرما دیا تھی اوہی سورج جڑا میں خواب وچ ویکھیا سی، آتی اوہی متھا تے پیشانی ہے چمکدار جڑی میں خواب وچ ویکھی۔ اما خدیجہ فرما دیا پہلی نگاہ رخ محمد پہ گئی، آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، وہ دکھا کے پھبن وہ سناؤ کہ سخن مورا پھونک دیا سب دن من دھن، فرما دیا دل ہو گیا۔ میں ہندی دا شعر پڑھیا، پنجابی دا ترجمہ کراواں میاں محمد بخش کولو۔ اس ویلے کی کیفیت ہوئی اما خدیجۃ الکبریٰ تے؟ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل کالے کنڈل اے زلف ماہی دے جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا، اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا۔ اما خدیجہ فرمان لگی محمد میرا کاروبار سنبھالو گے؟ حضور نے فرمایا میں خاندانی تاجر ہاں، میرے ابو جی تاجر، تایا جی تاجر، چاچا جی تاجر، دادا جی تاجر، پردادا جی تاجر، اسی عرب دے مشہور تاجر ہاں، تو ہڈا کاروبار بھی سنبھال لواں گے۔ اما خدیجہ دے لب چوں بس اینا جملہ نکل گیا، محمد تنہا کتنی لو گے؟ میرے نبی دی ہاشمی رگ پھڑک گئی، اٹھ کے ٹور پہ حضور تے فرمایا خدیجہ سی کو تنخواہ لین والے لگنے ہیں۔ اما گھبرا کے نہ تے اما خدیجہ فرما لگی محمد تسی کیویں راضی ہو؟ مڑ کے فرمایا خدیجہ تیرا سامان میں بڑی دیانتداری نہ بیچ کے آواں گا، پر جڑا منافع ہوئے گا ادھا تو ہڈا تے ادھا ساڈا۔ اما خدیجہ فرمان لگی جی مینوں قبول ہے، تے دل وچ کہن لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ خریدے، کوئی سودے تے شریکہ نال خریدے نے۔ تسی نہیں سمجھے، ایک باپ دے دو پتر ہومن تے او باپ دی جائیداد وچ ادھے ادھے دے شریک ہوندے نے۔ ادا مطلب شریک ادھے دا وارث ہوندا ہے۔
پر جڑا حبیب ہوئے نا انہوں آکھی دا کلی بھی توڑی ہے، جلی بھی توڑی ہے، گھر بھی توڑی ہے، تے اسی بھی توڑی ہیں۔ شریک ادھے دا وارث ہوندہ ہے، حبیب سارے دے مالک ہوندہ ہے۔ اکھے ہے ہی توڑا۔ ان میرے نبی ملک شام گئے، تجارت کی تھی، قافلہ مڑ واپس آیا۔ اما خدیجۃ الکبریٰ انہوں کدے اتنا منافع نہیں سی ہویا جتنا حضور جدو لے کے گئے کئی گنا زیادہ منافع ہویا۔ اما خدیجہ فرما دیا کہ میں 2 اونٹ مقرر کیتے سن کہ 2 اونٹ دیواں گی۔ دین دیواری آئی تے 7 اونٹ دیتے، سامان نہ لدے ہوئے۔ دیگر نال نفیسہ نو بھیجا کہ جب محمد دے گھر تے میری شادی دا پیغام تے رشتہ لے کے جا۔ ادھر حضور دے چاچے تائے پھوپھیاں پریشان سن کہ ماں کوئی نہیں، باپ کوئی نہیں، محمد دی جوانی ہے، 25 سال زندگی ہوگی، شادی کر لیں گے، رشتہ کون کرے گا، کاروبار کتوں آوے گا۔ ہر بچہ جوان ہوئے تے ماں باپ چاچے تائے نو آ فکر ہو دیئے کاروبار کی کرے گا۔ نوجوان نو فکر ہو دی مستقبل کے بڑھے گا، شادی کتے ہوئے گی، زندگی دے اہم فیصلے کی میں ہون گے۔ تو آواز مدینے دی آوالیہ سونیا تو میرے بوئے بیٹھا رہنا، یہ کائنات دی ملکہ ٹور کہ تیرے بوئے نہ ہوئے میں محمد رب کون آکھے گا۔ خدیجۃ الکبریٰ نے آپ رشتہ بھیج دیتا۔ نبی پاک دے چاچے تایاں پھوپھیاں نے رشتہ قبول کیتا، حضور دی برات ٹوری۔ اچھا سچی دسو جدہ دولہ محمد ہوئے تو دلہن خدیجہ ہوئے، کیسی شادی تے برات ہوئے گی۔ کونین دے والی دولہ بن کے مکہ دی گلی چٹورے تے پھوپھو براتی، چاچے براتی، تائے براتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات جو مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار براتی۔ ساڑھے سیال کوٹ کسے نوجوان دی برات ٹورے نا تے عزیزہ رشتہ دارانوں تے گھر والوں تے بڑے چاہ ہوندے نے، پر بہتا چاہ انہوں ہوندہ جڑا دولے دا بچپن دا یار ہوئے، انہوں وکھرے چاہ ہوندے نے۔ اور یار کیسی برات ہوگے گی جدو کملی والے دولہ بن کے خدیجہ دے محال وال ٹورے ہونگے، چاہ تے سارے مکے نو بڑے ہونگے، پر جنہوں بہتے چاہ چڑے سانو محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سے، جنہوں وکھرے چاہ میرے نبی دے، میرے بلہ دے نوجوانوں۔ بس پھر حضور دی شادی اما خدیجہ نال ہوئی نا، شادی دی پہلی رات۔ آؤ میں تانوں سمان دا کردار سناما جدی دھی فاطمہ ہے۔ اسی نہیں سمجھے میں جملہ انج کہہ دینا جدی دھی فاطمہ ہوئے او دی اما دا کی شانت مقام ہوئے گا، اور جنہیں فاطمہ پال کے تربیت کر کے زمانے نو دسیا ہوئے، تو زمانے نے فاطمہ ستو زہرانو منے ہوئے، اور جنہیں تربیت کی تھی اس ماں دا کی مقام ہوئے گا۔ جن سی تربیت کرنے والی ماں خدیجہ ہوئے، پالن والی ماں خدیجہ ہوئے، محمد ابو ہونا، اس ماں دی بیٹی دا زہرہ دا کیا مقام تے، پھر اس ماں دیاں کیا شانہ۔ شادی دی پہلی رات آئی نا، تے اما خدیجۃ الکبریٰ نے زندگی دی ساری دولت کٹھی کی تھی، تے کملی والد قدمہ چل رکھ دیتی۔ دولت کتنی، علماء فرماتے ہیں کہ اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے، ایک طرف اما خدیجہ بیٹھیں گا۔ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے۔ تو اپنے بیٹیاں تے بہناں نو عید بھیجنی، عید دا دن آگے بیکیاں تو عید آجے نا، 2000 بھی عید ہوئے تے بی بی کی کر دی، ان پلو نہ بند لیں دی، ان بیکیاں دے ہر چیز نہ پیار ہوں دے، مجال کسے دی ہاتھ لاجے۔ سال بھی پورا جوڑ کے رکھے گیا کہ میرے ابو جی نے عید بھیجی سی، پر 40 سال شوہر دی کمائی کھا کے کہن دی جدو دی تیرے گھر آئی ہیں نا، تو انہوں پتہ ہی اگے کی کہن دی ہے، یعنی شوہر دی کمائی ساری زندگی کھا کے انکار کر دینے، نہ شکری ہو جانا ہے۔ پیکیاں دے گھروں 2000 آجے تے اس سارے محلے نو دسنا ہے، پر اس زمانے دی عورت واسطے اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ہی اپنے باپ دادے دی ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی۔ وہ کیا کردار دی مالک عورت ہے، کیا اسیانی عورت ہے اما خدیجۃ الکبریٰ۔ دولت رکھی پہلی شادی دی رات میرے نبی دے قدمہ ویچ، نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے سب کچھ یار اے حوالے تیرے آئے، جندڑی جان بھی تیری،
ارادے ان مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری. ادھی رات ویلے اماں خدیجہ نے دولت حضور دے قدمہ چ رکھی, تیری امیری تو صدقے کملی والیا. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا, ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی. پر اماں خدیجہ نے آنی آکھیا میں کما دیاں زندگی لگائی, تو ساں بن دیاں رات بھی نہیں لائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. پھر ساری زندگی حضور نال انج دیاں وفاواں کیتیاں کہ جدو پہلی وحی آئی نا, او سورج چمکیا تے حضور تے جدو پہلی وحی آئی تے میرے نبی گھبرا گئے. حضور نو پسینہ مبارک, میرے نبی دا وجود اس ویلے کمرے. حضور جدو گھر آئے نا غار حرا وچوں, تے حضور فرما رہے زملونی زملونی زملونی. فرما دے خدیجہ مینوں جلدی جلدی کمبل مینوں اوڑ دے, مینوں سردی لگ رہی, مینوں کمبل اوڑ دے. اماں خدیجہ نے حضور نو اس ویلے کمبل اڑایا نا, جملہ سنیا جی. اس ویلے حضور فرما دے خدیجہ مینوں ہورے کی ہو گیا, منو ہو رہے کی ہوئے. جدو کیفیت دسی نا تے اس ویلے اماں خدیجہ نے میرے نبی دا حوصلہ کی میں بتایا, ایک عقل مند خاتون کی کر دیئے. فرما دیا نے محمد اے میرے سرتاج, تو ہڈا رب تو ہنو کچھ نہیں ہون دے گا. حضور نے فرمایا خدیجہ کیوں؟ فرما دیا تو اسی پکھیانوں کھانا نہیں کھلان دے. اج دی عورت شوہر نو دے عیب دس دی. اما خدیجہ الکبریٰ پریشانی دے عالم چ میرے نبی نو میرے نبی دیا صفتاں سنا رہی ہے. حوصلہ ودا کے کی فرما دیا تواڈے رب نے تانوں کدے کچھ نہیں ہون دینا. فرمایا کیوں؟ آکھیا تسی مکے دے بھکھیاں نو کھانا نہیں کھلاندے, تساں تے کدے جھوٹ بولیا ہی نہیں, تساں تے امانت چ کدے خیانت کیتی نہیں. سارے جگ دے غریب تواڈے بوہے تے پل دے نے. اے محمد تساں تے کدے دل کسے دا دکھایا ہی نہیں. اما خدیجہ حضور نو حضور دیاں صفتاں گنا رہی ہیں تے نالے فرما دیاں جدے چ انج دیاں صفتاں ہون رب نو ضائع نہیں ہون دے دا. مینوں یقین ہے تہاڈا رب تانوں کوئی عظیم مرتبے عطا کرے گا. یقین کرے آج پھر رسول کریم دے ایسے حوصلے ودائے. لوگ پتھر مار دے میرے نبی دا خون وگ دے. اس زمانے دی کائنات دی عظیم عورت میرے نبی دا دوپٹے نال نالے خون صاف کر دیے, نالے رسول عربی نو تسلیاں دے کے کہندی ہے محمد پتھر مارنے والے کدے ذلیل ہو جاون گے. میرا ایمان ہے کہ جگ سارا تو ہڈا ہی کلمہ پڑے گا, کائنات تو ہنو اللہ دا نبی تسلیم کرے گی. میری خوابہ جھوٹیاں نہیں ہو سکتیاں. اما خدیجہ الکبریٰ نو اتنا مان, اللہ نے پھر ساری اولاد اما خدیجہ الکبریٰ دے وطن اطہر جو عطا کی تھی. زہرہ ورگی دھی اللہ نے اما خدیجہ الکبریٰ جو میرے رسول نو عطا کی تھی. سوائے ایک بیٹے تو باقی ساری اولاد اللہ نے اپنے محبوب نو اما خدیجہ الکبریٰ جو عطا کی تھی. جدو یہ دنیا تو ٹر گئیاں نا, میرے نبی نے جدو بینا اما عائشہ صدیقہ دے کول بینا, او بیوی جڑی ہے بھی کماری, باقی ساریاں بیویاں حضور دیا طلاق یافتہ یا بیوہ. ایک بیوی کماری اما عائشہ صدیقہ, عمر چ بھی چھوٹیاں. حضور لاڈ بھی بڑا کر دینے, پر جدو بیٹھنا نا کٹھے میمہ تے بیوی نے تے حضور نے ذکر خدیجہ دا چھیڑ دینا. اما عائشہ فرما دیا نے حالانکہ خدیجہ دنیا تو ٹر گئی ہے, پر پھر بھی منو نا بیوی ہوں دے ناتے تھوڑا جا جلن ہونی. ایک دن بولی پینی تے کہنے لگیاں او مکہ دی ایک وڈیری جی عورت سی جدیاں آ جڑی منہ دیا سائیڈا سن اے بھی گل چکیاں سن بڑے پہ دی وجہ تو. او دے بعد اللہ نے تانوں کنواریاں تے خوبصورت بیویاں عطا کیتیاں نے. تسی ہر ویلے نام خدیجہ دا ہی لیندے ہو. سن میرے نبی دا ناز. حضور نے فرمایا عائشہ اللہ بیویاں تو منوں بڑیاں دیتیاں نے, پر خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی. خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی. کیا انہیں وفاواں میرے نبی نہ نبھائیاں, کیا انہیں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیتا. جب کون ہے اندے والی نے دولت دی لوڑ سی, اس ویلے خدیجہ نے اپنی دولت پیش کی تھی. جب لوگاں نے میرے نبی دا انکار کیتا, اس ویلے خدیجہ نے محمد نو نبی بنیا. یار انسان نو کتنی بھی عظمت مل جائے, دو لوگ میں ہمیشہ کہنا دی عظمت نہیں ماندے, ایک بچپن دا یار تے ایک بیوی. انسان حوات بھی اڈے نا تے بچپن دا یار کہندا مینوں پتہ تیرا
تے بیوی کی کہندی وہ سارے نو پتہ ہے، وہ کہندی اڑدا پڈینگا ڈینگا اڑدا ہے۔ بیوی عظمت نو نہیں مندی، یار عظمت نو نہیں مندا، کیوں؟ وہ انسان دی خوبی نال او دے عیب بھی جاندے نے۔ پر واہ مدینے دے تاجدارا تیری عظمت تو صدقے جاواں، جد نبوت دا اعلان کیتا تے مرداں وچ سب تو پہلے بچپن دے یار نے کلمہ پڑھیا سی تے عورتاں چ سب تو پہلے بیوی خدیجہ نے کلمہ پڑھیا سی۔ یار تے بیوی من دے ہی نہیں، ایتھے منیا ہی پہلے یار نے تے بیوی نے، سارے تو پہلے منیا ہی انہاں نے جڑے گھر دے افراد سن۔ گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ 10 رمضان المبارک نو دنیا تو انتقال کیتا تے حضور علیہ الصلوۃ والسلام نال وعدے لے تے عرض کیتی سونیا جدوں میں دنیا تو ٹر جاواں ایک تے مینوں معاف کر دے آجے، دوسرا آکھیا سونیا میرے سامنے بیٹھ جاؤ، میرا دل کردا جدوں میری روح نکلے تے تہاڈی دید کر دے نکل جاوے، تیسرا آکھیا سونیا میرے نال اج وعدہ کرو کہ قیامت نو جدو امتیاں دی شفاعت کرو گے نا وچ خدیجہ دی شفاعت بھی کرے آجے۔ چوتھا رو پئیاں، فرمایا خدیجہ کیوں رونی ہے؟ آکھیا ماما دنیا تو جانتے دل کردہ دھیاں پترہ دی شادی کر کے جاما، باقیاں دی تے شادی کر دیتی ہے، لاڈلی فاطمہ رہ گئی ہے، دل سی کہ فاطمہ دی چاما نال شادی کرا، پٹر چلیاں اج میرا وعدہ کرو میری دھی دی شادی بڑی سونی کرو گے۔ میرے آقا نے فرمایا فاطمہ تیری نہیں محمد دی بھی بیٹی ہے۔ آخری وصیت دا ویلا ہے تو رو پئیاں تے آکھ لگیا ایک آخری گل کرنی پر تواڈے نال نہیں فاطمہ نال کرنی۔ حضور اٹھ کے باہر چلے گئے تے سیدہ زہرا ماں دے سینے تے لیٹ کے رون لگ پئی تے کانے چ فرما لگی فاطمہ تیرے بابا نال میں بڑیاں وفاواں کیتیاں نے تے میرے بعد ابو نو تنگ نہ کری تے نالے رو کے فرما لگی فاطمہ میں نہ وعدہ کر ابو دا ساتھ دیویں گی نا؟ تے وہ بھی اسے ماں دی بیٹی سی کہہ لگی اماں جی وفاواں تسی بھی کر چلی ہو پر بابے نال وفاواں میں بھی انج دیاں کر جاواں گی، پتر انج تے پال کے دے جاواں گی کہ جڑے سر نیزے دیاں نوکاں تے چڑھا لین گے نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دے، میں بھی ابو نال انج وفاواں کر کے جاواں گی، میں بھی اولاد انج دی پال کے دے جاواں گی، سارا کچھ لٹا لین گے، نبی دے دین نال غداری نہیں ہون دے بن گے۔ نوجوانوں اس ویلے اما خدیجہ کان وچ فرما لگی فاطمہ میرا دل کر دے او جڑی تیرے ابو دے کندھے تے کالی کملی ہے نا کدے جاندیا مینوں دا کفن مل جائے نا۔ سیدہ زہرا پاک اٹھ کے ابو دی گود وچ آ گئیاں، متھا چوم کے تے رو کے کہنے لگی بابا میں کدے کچھ منگیا تے نہیں؟ میرے نبی سینے لا کے فرمایا فاطمہ کدے منگ کے ویکھتے صحیح، تو رو کے کہنے لگا میری امی ٹر چلی ہو، میری امی دا دل کردہ جاندے تہاڈی کملی دا کفن مل جائے نا۔ میرے آقا نے جلدی جلدی اس طرح کر کے اپنی کملی مبارک دین لئی ہاتھ لگایا کملی نو تے اچانک جبریل آ گئے، آ کے عرض کیتی یا رسول اللہ تہاڈا رب فرماندا ہے خدیجہ نے ساری زندگی اپنی دولتاں میرے دین تے وڈ چھڑیاں نے، اللہ فرماندا سونے اپنی کملی کھول رکھو، اسی اج فاطمہ دی امی واسطے اپنے فضل دیاں چادراں بھیجا گے، اج خدیجہ واسطے خدا دے فضل دیاں چادراں آن گیاں، رب نے پھر اپنے فضل دیاں چادراں اما خدیجۃ الکبریٰ دے کفن واسطے بھیجیاں۔ مقام حجود دے اندر جنوں اج قبرستان مکے دے اندر جنوں جنت المعلا کیا جاندا ہے، اس محلے دے اندر مقام حجود دے اندر اما خدیجۃ الکبریٰ دا مزار ہے۔ رب توفیق دے کدے مکے جاؤ تے اس قبرستان وچ اما خدیجۃ الکبریٰ حضور دے دادا جی حضرت عبد المطلب نبی پاک دے چاچے حضور دے عزیز و اقربا اج بھی مکہ المکرمہ دے اندر بالکل مسجد جنوں کہندے نے او دے قریب ہی بالکل او قبرستان ہے، اوتھے جاؤ تے کدے اما خدیجۃ الکبریٰ دی بارگاہ زیارت بھی کر کے آؤ تے اپنی ماں دی بارگاہ چ حاضری بھی پیش کر کے آؤ۔ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری نو قبول فرمائے، اما خدیجۃ الکبریٰ دے درجات دی بلند فرمائے، آمین و آخر